تیرا مقام میں اعلیٰ بنایا ہے، تیری شان میں اعلیٰ بنائی ہے، تیرا حتیٰ کہ میں تیرا قبیلہ تے تیری قوم تے نسب تے حسب بھی اعلیٰ بنایا ہے، تیرے ساورے تے پیکے بھی اعلیٰ بنائے، تیرا یمین و یسار تے لیل و نہار تے دور و ادوار بھی اعلیٰ بنایا، تیرا طور و اتوار بھی اعلیٰ بنایا، تیرا ماضی تے حال تے خیال تے تیرا بلال بھی اعلیٰ بنایا، تیرا نوم تے یکزا زبیر تے طلحہ جبیل تے جبہہ بھی اعلیٰ بنایا ہے۔ اے میرے پاک پیغمبر تیرا حسب نصب جذب قصب لفظ حرف بھی اعلیٰ بنایا ہے، تیرا طور تے شرف بھی اعلیٰ بنایا ہے، تیرا سفر تے حضر بھی بے مثال بنایا ہے، تیری نیند تے تیرا جاگنا بھی بے مثال بنایا ہے، تہاڈا ٹرنا تے بیٹھنا تے سونا تے جاگنا بھی اعلیٰ تے بے مثال بنایا ہے، تیری نماز قصر تے حضر تے سفر بھی اعلیٰ بنائی ہے، تیرا وضو خشوع خضوع بھی اعلیٰ بنایا ہے، تیرا رکوع تے قومت قعدہ تے جلسہ تحیہ بھی اعلیٰ بنایا ہے، تیری تعریم و تکبیر و تعلیل و تسلیم و تفصیل و تشریح بھی اعلیٰ بنائی، تیری تقریر تنبیہ تکبیر تعلیل تمجید بھی اعلیٰ بنائی، تیرا تفضل تحبب تودد تلطف بھی اعلیٰ بنایا ہے، تیری فضیلت شریعت طبیعت مزاج معراج بھی اعلیٰ بنایا ہے، تیرا نام تے کوثر بھی اعلیٰ بنایا ہے، تیرا منبر تے مجلس تے بستر بھی اعلیٰ بنایا ہے، تیری زوجہ تے تیری بنات عادات ریاضات تلاوات صفات بھی اعلیٰ بنائی، تیرے صاحب تے تاب تے کاف بھی اعلیٰ بنائے، تیرا ید تے خد تے جد تے حد بھی اعلیٰ بنایا ہے، تیرا میں رکبہ تے خطبہ تے عروہ تے سائد تے مرفق بھی اعلیٰ بنایا ہے، تیرا عین تے زین تے قرب تے بود تے بین بھی اعلیٰ بنایا ہے، تیرا زکن امن دمن چمن بھی میں اعلیٰ بنایا ہے، اے میرے پاک پیغمبر تیرا وجود سعود بھی اعلیٰ بنایا ہے، تیرا عزم تے لحم تے اسم تے جسم بھی اعلیٰ بنایا ہے، تیری رسم تے قسم تے سنت تے امت بھی اعلیٰ بنائی ہے، تیرا فرض تے لفظ تے عین تے ذہن بھی اعلیٰ بنایا ہے، تیری شفائے مرض ادائے قرض بھی اعلیٰ بنائی ہے، تیرا حیا ادا بکا ردا رضا تے چادر تے کمبل بھی اعلیٰ بنایا ہے، تیرا ویکھنا بصیرت طبیعت حقیقت تراوت بھی اعلیٰ بنائی ہے، تیرا حسن و ملال تے حسن و جمال بھی اعلیٰ بنایا ہے، تیری ادارت صدارت دیانت امانت بھی اعلیٰ بنائی ہے، اے میرے پاک پیغمبر میں تینوں بہو والا مقام دیتا ہے، مگر دے نال نال ثم جعلناک علی شریعت من الامر فتبعها، دے نال نال میں قرآن تے سنت دی صورت دے اندر تینوں دین تے اسلام تے شریعت بھی دیتی ہے، باویں کوئی بل بل کریندا آوے باویں ہوا دے اندر بھی اڑدا کیوں نہ چاہے، جے اونوں پرکھنا ہی تے میری شریعت دی نگاہ دے نال پرکھ